اے او جا رہے نہیں جڑے کدی نہ چھڈن دے دعوے کردے سن اے او جا رہے نہیں جڑے محبتاں تے پیار دے دعوے سن لے اپنے کناں دے نال تینوں کلیاں چھڈ کے جا رہے نہیں نبی پاک نے فرمایا میرے صحابہ پھر انج دیاں چیخاں ہوندیاں نے انج دی پکار ہوندی ہے انج دیاں سخت اوے عالم تصور دے اندر میرے عزیزو ذرا سوچو تے نبی پاک نے فرمایا اے دیاں چیخاں دی آواز اے دی آہو پکار دی آواز اے دے رون دی آواز ساری کائنات دی ہر چیز سن رہی ہے جناں تے انساناں تو علاوہ اوے کوٹھیاں بنان والے آپ بڑا کمائی کر لئیے اوے بنگلے بنان والے آپ بڑی کمائی کر لئیے حضرات دی وقار جنہاں کوٹھیاں بنا لئیاں جنہاں نے کمائیاں کیتیاں کوئی سونے دے چمچے تے نہیں نہ کھان لگ پے کوئی سونے دے برتنیں تے پانی نہیں نہ پین لگ پے انہاں برتنیں جی کھانا کھاندے نے جنہاں برتنیں چ تسی تے میں او کوئی سونے دے لقمے تے نہیں نہ لگ پے جتنیاں مرضی کمائیاں کر لیاں او بڑی کمائی کر لئیے دنیا دی کبھی آخرت دی تیاری بھی کر لے آخرت دے چراغ دے بارے بھی سوچ لے آخرت دے منظر دے بارے بھی سوچ لے ایک دن اللہ دے پاک پیغمبر اپنے گھر دے اندر آئے میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا رو رہیاں نے آپ نے فرمایا عائشہ رو کیوں نہیں ہے اللہ دے محبوب پیغمبر ایک یہودی عورت فقیرنی بڈری عورت آئی ہے انہیں آ کے میرے کولوں خیرات منگی ہے روٹی دا سوال کیتا ہے اللہ دے پیغمبر میں انہوں کھانا دے دیتا ہے روٹی لین تو بعد کھانا لین تو بعد اللہ دے پیغمبر عورت منوں کہہ رہی سی عائشہ اللہ تینوں قبر دے عذاب تو بچائے عائشہ اللہ تینوں قبر دیاں سختیاں تو محفوظ رکھے آپ نے فرمایا عائشہ پھر رو کیوں رہی ہے اللہ دے پیغمبر کیا سانوں بھی قبر دیاں سختیاں برداشت کرنیاں پڑیاں نے آپ نے فرمایا عائشہ عذاب القبر حق عذاب القبر حق عائشہ قبر دیاں تیاریاں آپ کر لیں کیونکہ قبر دا عذاب حق ہے قبر دا عذاب سخت ہے قبر بھاویں بندہ نیکی ہوئے بھاویں بندہ برا ہوئے قبر اپنا اثر ضرور وکھاندی ہے قبر اپنی طاقت قوت ضرور وکھاندی ہے اے میرے عزیزو اس قبر دی فکر نہ مان کریا کر دنیا دی زندگی تے نہ مان کریا کر دنیا دے مال تے اے قبر ایسا باب ہے والقبر باب کل داخلوها اے قبر ایسا دروازہ ہے ہر بندے نے اس دروازے چوں گزرنا ہے بھاویں سمندراں چ بندہ روڑ جائے قبر او دیوی ہوئے گی بھاویں مچھلی دے پیٹ اندر بندہ چلا جائے قبر او دیوی ہوئے گی بھاویں آگ دے اندر جل کے راکھ ہو جائے قبر او دیوی ہوئے گی اس قبر دی تیاری کرو جوانو قبر دی تیاری کرو اے عزیز بزرگو قبر دی تیاری کرو ہن ذرا میری طرف توجہ کرنا میں تو اور حدیث پاک پڑھنا چاہوں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت جڑے ویلے میت نو قبر دے اندر اتار کے آؤندے ہو جڑے ویلے میت نو قبر دے اندر دفنا کے آؤندے ہو او دے واسطے رو رو کے دعا کریا کرو کہ جڑے ویلے لوگ واپس جا رہے ہون اللہ پاک مردے سندے نہیں ہوندے لیکن اللہ پاک انہاں دے قدماں دی آہٹ اپنی قدرت دے ذریعے دے نال انہاں مردیاں نو اس میت نو اللہ پاک سنواندا ہے اس میت نو اللہ پاک سنواندا ہے اے او جا رہے نہیں جڑے کدی نہ چھڈن دے دعوے کردے سن اے او جا رہے نہیں جڑے محبتاں تے پیار دے دعوے سن لے اپنے
کناں دے نال تینوں کلیاں چھڈ کے جا رہے نہیں۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ پھر انج دیاں چیخاں ہوندیاں نے، انج دی پکار ہوندی ہے، انج دیاں سخت اوے عالم تصور دے اندر میرے عزیزو ذرا سوچو تے نبی پاک نے فرمایا دیاں چیخاں دی آواز، اے دی آہو پکار دی آواز، اے تے رون دی آواز ساری کائنات دی ہر چیز سن رہی ہے، جناں تے انساناں تو علاوہ ہر چیز سن رہی ہے میرے صحابہ، ہر چیز سن رہی ہے۔ کئی باری میرا دل کردا ہے میں اللہ کولوں دعا کراں اللہ تانوں بھی قبر والیاں دی چیخاں سنا دے، ویکھ سکدے ہی نہیں تسی، صرف اللہ چیخاں سنا دے، لیکن مینوں ڈر لگدا ہے تسی قبرستان وچ جانا ہی چھڈ دیو گے، تسی اپنی میتاں تو دور نس جاؤ گے، تسی اپنے باپ مرے باپ نو فوت شدہ باپ نو چھوڑ کے بھج جاؤ گے، بھائی اپنے ویر نو چھڈ کے دوڑ جان گے۔ میرے صحابہ بڑا اوکھا منظر ہوندا جے، حضرات بھی وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن قبیلہ بنو نجار دے ایک باغ دے اندر کھڑے ہوئے نے، آپ سواری تے سوار نے، نبی پاک دی سواری دوڑن لگ پئی ہے، صحابہ کہندے نے اسی حیران ہو گئے ہاں اے سواری کتے اللہ دے پیغمبر نو گرا نہ دے، اتنا دوڑی ہے سواری، اتنا بھجی ہے سواری، اسی بھی نبی پاک دے پیچھے دوڑ لگا دیتی ہے۔ اللہ دے پیغمبر تھوڑا جا دور گئے، آپ نے اپنی سواری نو روکیا، آپ نے فرمایا میرے صحابہ اس باغ دے اندر کچھ قبراں موجود، جی جی اللہ دے پاک پیغمبر قبراں موجود نے، آپ نے فرمایا میرے صحابہ کسے بندے نو انہاں قبر والیاں دے بارے علم ہوے، جی اللہ دے محبوب پیغمبر اے فلاں قبیلے دے لوگ مر گئے سن انہاں دیاں قبراں نے، آپ نے فرمایا میرے صحابہ انہاں قبر والیاں دی پکڑ ہو رہی ہے، انہاں قبر والیاں نو عذاب ہو رہے ہیں، انہاں قبر والیاں تے رب دیاں سختیاں مسلط ہو رہی نے۔ اے میرے صحابہ کرام دی جماعت، ساری کائنات دی ہر چیز انہاں دی چیخاں سن رہی ہے، اس میری سواری اس جانور نے نہیں انہاں دیاں چیخاں سنیاں نے، میرے صحابہ انہاں دیاں چیخاں ایڈیاں سخت سن، انہاں دیاں چیخاں اتنیاں سخت سن، اے جانور بھی انہاں دیاں چیخاں برداشت نہیں کر سکیا۔ اے میرے عزیزو اس لمحے وچوں تسی بھی گزرن والے ہو، اس لمحے وچوں میں بھی گزرن والا ہاں، میری طرف توجہ کریا جے، میں اپنی بات مختصر کراں۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ جڑے ویلے تسی میت نو قبر دے اندر دفنا کیوں گئے ہو، قبر دے اندر چھوڑ کیوں گئے ہو، اے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے، اے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، کوئی کھا کھا کے مغرور ہے، پر ایک گل نو یاد رکھو یارو ہر ایک نے مرنا ضرور ہے۔